چنگی طرح رگڑا لا ذرا ایہنوں۔ مٹھیا، روح عقابی پا ایہدے چ۔ ہاں؟ آہو۔ اوئے! اوئے مٹھیا بے حیاتیا، میں آہنا ایہدے چ دو دانے پا ایہدے چوں۔ اچھا، دو دانے پاواں؟ توں ڈبی دا بیڑا کرن لگا سی غرق۔ میں بہت آ۔ واہ واہ، ٹھیک آ۔ تے کر بند ایہنوں، ہوا نہ لوا۔ آ لے پھڑ۔ آ بسنتی بوٹی پا بھورا کے ایہدے چ۔ بسنتی بوٹی ہے ہن کھول کے۔ اوئے آ انھا ہو گیا، آ پئی آ بسنتی بوٹی۔ آہ والی؟ آہو، پھڑ ایہنوں۔ اوئے مر گیا اتھاں۔ اوئے مٹھیا، پاگل ہو گیا ای؟ تینوں میں آکھن ڈیا ای ایہدے چ دو دانے کڈھ کے پا ایہدے چ۔ ہاں، بس ٹھیک آ۔ اوئے آہ وی پا۔ ضائع نہ کر، مہنگائی بہت ہوئی آ مٹھیا۔ تایا جی۔ آ پشوری استرا پھڑ ذرا، ایہدے تھلے پیا ای۔ کتھے؟ اوئے ایہدے تھلے نہیں آ، ڈبی تھلے پیا ای مٹھیا۔ ہاں۔ ہاں، شاباش، شاباش۔ دکھا ذرا۔ ایہہ کنے دانے جی؟ پورا کر۔ آ ویکھ، ہے نہیں اصلی مٹھیا، ایہہ ذرا گھٹ ای پاؤنا مٹھیا۔ اچھا تایا جی۔ ٹھہر جا۔ آ دیکھ لئی، اک۔ اک۔ کر بند ایہنوں۔ ایہنوں کداں بند کراں؟ اوئے ایہنوں بند، اوتھے رکھ۔ اچھا، میری گل سن۔ ہاں جی تایا جی۔ شمینڈو بوٹی پھڑ۔ شمینڈو بوٹی تایا جی۔ اوئے آہ پئی آ، پھڑ شمینڈو بوٹی۔ چیتا ای نہیں لگدا، پتا ای نہیں۔ او مٹھیا، تیرا بیڑا غرق جے، بوٹیاں سٹ تیاں ای، اوئے اوہناں نوں پہلے سدھ کر۔ چل۔ میں تاں ہو گیا سدھ۔ تایا جی، فٹافٹ تسیں دوائی میرے کول کراؤ پوری، فیر میں کم والے پاسے ہور دوائیاں دین وی جانا وا۔ چلو۔ مٹھیا، تیرا کم ول دھیان نہیں ہے۔ آ پا اک ڈلی سٹ، آ شمینڈو بوٹی دی۔ اک ڈلی تایا جی؟ آہو۔ گل سن اک منٹ۔ آ چک آ تھوڑی جیہی 2 کو گرام دی ڈلی، ایہہ وی پا وچ۔ چل۔ مٹھیا، تینوں پتا کتھوں آئی آ ایہہ؟ پتا نہیں تایا جی۔ بڑی مہنگی آ، تینوں میں دسنا وی نہیں کتھوں آئی آ۔ آ رکھ اوتھے۔ تایا جی، مینوں اپنے نال دا صافہ لے کے دینا تسیں۔ اوئے رگڑی جا، گلاں ماری جان ڈیا۔ اچھا، مینوں ایہہ دس۔ ہاں جی تایا جی۔ اوہ ماجد بریار جیہڑا سی، اوہدے نال پیسے آ گئے آ؟ مینوں تے آ گئے تایا جی۔ اوہ تے میرے ول نہیں پہنچائے۔ بھائی، میرے کول آ گئے، تہاڈے کول آ گئے، اکو ای گل وا۔ میں جڑی بوٹیاں لے آیا تایا جی۔ سارے پیسیاں دی؟ ہاں، دکان دا سامان سارا مکیا سیگا۔ او مٹھیا، دکان دا کرایہ دینا ای تے کو حیا کریا کر، پیسے مینوں وی دیا کر، آپ نہ خرچیا کر۔ ہاں، شاباش، شاباش، ذرا کر پولا ایہنوں۔ اج خیر ہووے تایا، کوئی گاہک نہیں وڑن ڈیا۔ آ جائے گا گاہک وی، توں گھبرا نہ۔ ہاں، رگڑ، رگڑ ذرا۔ میں چھم چھم نچدی پھراں، چھم چھم نچدی پھراں۔ تیری آؤندی۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ اے جی حکیم تایا سوہنی ولد ہدایت اللہ۔ اے مٹھیا، اپنا کارڈ آ دیکھ۔ تایا جی، کارڈ تے اپنا ای، میرا لکھیا ای نہیں۔ آہو، کی گل آ؟ پروپرائٹر حکیم تایا سوہنی تسیں او؟ جی جناب۔ السلام علیکم تایا جی۔ وعلیکم السلام۔ میں آں اک عدد سنگر۔ اچھا، ایداں کوکاں نہ مار، مینوں کم دس، آیا کدھر آ توں؟ میں آیا واں بھنڈیاں پنڈ توں۔ اچھا۔ بھنڈیاں پنڈ دا میں بڑا نا گوَیا واں، بہت وڈا گلوکار آں تایا، تے میرے نال ہو گیا مسئلہ، مشکلہ۔ توں گلوکوز آ؟ گلوکوز نہیں، گلوکار۔ اچھا۔ میں چھم چھم نچدی پھراں۔ اوئے، کم دی گل دس، دکانداری آ ساڈی ایتھے، آہ نہ کر، حجتاں نہ پا وچ۔ او رگڑی چل توں تاں، کہ میں ٹھہر جا ذرا۔ تایا جی، میں اصل دے وچ جانا فنکشناں تے دور دور، دور دراز پنڈاں تے۔ تے تایا جی، بس رولا بن گیا، میں اک نہر کراس کرن لگا ساں۔ کی گلا خراب اے تیرا؟ نہیں، میرا گلا تے ٹھیک اے تایا، میں رولا گلے دا نہیں ہیگا۔ میں اک نہر کراس کرن لگا ساں تایا، اوتھے درخت ڈگیا ہویا سی۔ اچھا۔ اوہ درخت ٹپدیاں میری لت دے اتے سٹ لگی، میری گوڈے دی اکھ جاندی رہی۔ اچھا۔ گوڈے دی اکھ دے اتے جدوں ایڈی وڈی فلوئی جیہی بن گئی اے نا، تے مینوں کسے بندے نے کہیا، تایا سوہنی ہیگا وا۔ اوہناں کہیا، چوندے پنڈ چلے جا، تایا سوہنی اوتھے بیٹھا وا، اوہنوں پچھ لویں تے اوہ تیرا علاج کر دو۔ توں گھبراؤنا نہیں، توں صحیح جگہ پہنچ گیا۔ اچھا، مینوں گل دس۔ ہاں تایا۔ آہ جیہڑا تیرا گھلوواں جیہا بنیا، کنی دیر ہو گئی ایہنوں؟ تایا، تقریباً 6 مہینے ہو گئے۔ تے آرام نہیں آیا؟ نہیں تایا۔ او مٹھیا۔ ہاں جی تایا جی۔ پا اوہدے وچ مگن بوٹی پا تھوڑی جیہی۔ ایہہ کیہڑی بوٹی آ؟ ایہہ پت اوئے جنگلاں چوں لے کے آیا تازہ، افریقہ چوں، ہلے کل ای پہنچیا۔ مگن بوٹی ہے نہیں۔ اوئے آہ پئی آ مگن بوٹی۔ او تایا، مرن بوٹی لکھیا اتے، کی کرن ڈیا وا؟ اوئے مگن بوٹی آ، مگن، تیری مت وج گئی اے، مگن بوٹی آ، ویکھ۔ مگن مینوں نہیں سمجھ آئی۔ آہ خوشبو سنگھ۔ ہاں۔ پا مٹھیا۔ تایا، مینوں سنگھایو۔ آ پا مٹھیا۔ بس سجا گوڈا اے نا؟ سجا گوڈا تایا۔ تایا جی، ایہہ دوائی تے صفدر دی تیار نہیں کرن ڈئے، ٹوبھے والے دی؟ اوئے چپ کر جا، میں تایا کہ توں؟ تسیں۔ چپ کر فیر۔ آہ رکھ اوتھے، آہ مگر بوٹی ذرا پراں۔ اچھا وی میری سن لے گل، کی ناں تیرا؟ میرا ناں اشرف آ۔ اشرف؟ ہاں، میرا ناں۔ تیرا ناں مینوں پتا اشرف آ تیرا ناں، لیکن اشرف، توں گاؤنا وی ہولی کٹ، ایدھر گاہک بیٹھا ای، کوئی حیا کر۔ تینوں نسخہ میں دے دینا ای۔ آہ تیار وی ہون ڈئی اے دوائی تیری۔ اچھا جی۔ اوس تے توں عمل کر لینا ای۔ اچھا جی۔ لے زندگی چ تیرے سٹ لگ وی جائے گی، خون نہیں نکلے گا۔ اچھا، اوہ کداں، خون ہی کڈھ دینا سارا؟ تیری لت لتھ جائے گی، فیر وی خون نہیں نکلے گا۔ واہ بئی واہ، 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 تایا واقعی؟ ہاں، تینوں پتا نہیں تائے دی بوٹیاں دا، تائے دے نسخیاں دا۔ تیری زندگی بن جائے گی جتھے توں آ گیا وا نا۔ شابا مٹھیا، شابا۔ تیرے نال زندگی میری۔ اک منٹ، اک منٹ، دکانداری اے ایتھے، کوئی حیا کر، محلے داری اے، لوک بے آرام کرن ڈئے۔ اچھا وی سن لا کی گل اے تینوں سنگرا، تینوں نسخہ دے دینا ای میں۔ اچھا وی 100 گرام لینا ای کالا لون تے 100 گرام لینا ای چٹا لون۔ ہاں۔ ٹھیک اے۔ ایہناں دوواں نوں مکس کر کے توں پا لینا اک ڈبے دے وچ۔ پا لیا، پا لیا۔ ایہہ بھورا، توں کدی ساہ لیا؟ ہاں، میں پا لیا تے ساہ وی لیا۔ اب ڈبے چ پا کے پا لینا اک پانی the glass. پانی the glass پا دتا۔ گلاس پا کے توں ایہناں نوں سکا لینا ای۔ سکا لیا۔ سکا کے توں کوئی مرغی دے پنجے نال ایہنوں فول لینا ای۔ مرغی دے پنجے نال پھولنا ایہنوں؟ کدی مرغی دا پنجا نہیں ویکھیا؟ او آہو، ویکھیا وا۔ بس ٹھیک، اوہدے نال فول لینا ای۔ پھول لیا۔ پھولن توں بعد اک ٹیوب لینی اے توں زخماں تے لاؤن والی، اک لینی اے توں نہر تے نہاؤن والی۔ یار، ایہہ کیہڑا نسخہ؟ اوئے دس او مٹھیا ایہنوں۔ یار، جداں تایا جی تینوں کہن ڈئے، اوداں اوداں کری جا، تیری زندگی بن جائے گی۔ زخم صحیح نہیں کرنا، سوا سال توں تیری لت دا مسئلہ وا۔ ہاں۔ آہو۔ اچھا، دو توں ٹیوباں لینیاں، اک زخماں تے لاؤن والی، اک نہر تے نہاؤن والی۔ دو ٹیوباں لے لئیاں۔ نہر تے لاؤن والی توں زخم تے بنھ لینی تے زخم والی جیب چ پا کے توں نہر چ چھال مار دینی۔ جدوں آوے تینوں غوطہ، توں باہر آ جانا ای۔ اچھا۔ اک توں پٹی لینی آ برف دی۔ برف دی پٹی لے لئی۔ اک لینی آ پٹی توں زخماں تے لپیٹن والی۔ اچھا، اک پٹی برف والی تے اک زخماں تے لپیٹن والی۔ شاباش، شاباش۔ برف والی پٹی توں زخم تے کر لینی آ تے زخماں والی پٹی جیہڑی آ توں کولر چ پا دینی آ۔ اوہ میں کیوں پاؤنی آ؟ ایہہ کولر چ کدی پٹی پائی نہیں؟ تے میں برف والی پٹی پوا تا آ۔ اوئے پٹی پاؤنی، ایہہ وی پاؤنی آ توں۔ ایہہ جدوں توں پا دیویں کولر دے وچ۔ پا لئی۔ اک توں کنڈی لینی آ دروازے والی۔ اک کنڈی دروازے والی۔ اک لینی آ مچھی پھڑن والی۔ اچھا جی۔ جیہڑی مچھی پھڑن والی کنڈی آ، اوہ دروازے نوں لا دینی آ تے دروازے والی ڈوری دے اگے لا کے اوہدے نال پھڑنی آ مچھی۔ او تینوں کوئی سمجھ آؤن ڈئی آ؟ اوئے دس او مٹھیا نسخہ۔ سدھا سدھا نسخہ یار، اک کنڈی توں لینی مچھی پھڑن والی، اک کنڈی توں لینی بوہے نوں لاؤن والی۔ آہو۔ بوہے نوں لاؤن والی نال مچھی پھڑ لینی، مچھی پھڑن والی توں کنڈی نوں بوہے نوں لا لینی۔ شاباش، شاباش مٹھیا۔ تے جدوں مچھی پھڑی جاوے، ہاں۔ توں مچھی باہر کڈھ کے مچھی دے سارے کنڈے کڈھ لینے مچھی چوں۔ مچھی دے کنڈے کڈھ لئے۔ کنڈا کڈھ کے توں مچھی فیر وچ سٹ دینی۔ سٹن توں بعد اچھا، اچھا۔ اک توں سلائی مشین لینی آ۔ اچھا جی۔ اک توں ٹنڈ کرن والی مشین لینی آ۔ ہاں۔ سلائی مشین تے ٹنڈ کرن والی مشین۔ سلائی مشین نال توں ٹنڈ کر دینی آ تے ٹنڈ والی مشین نال توں قمیض سی دینی آ۔ جدوں تیری قمیض، او رو نہ کل یار، رو نہ اوئے۔ پٹھے کم کیوں کر رہے آ؟ اوئے رو نہ مٹھیا، ایہنوں سمجھا اوئے۔ ہاں جی، ایہنوں تھوڑا زہر چیک کراؤ۔ اوئے اک منٹ اوئے۔ ہالے پیس تاں لا یار۔ اچھا، جدوں تیرا قمیض سینتا جاوے۔ ٹنڈ کرن والی مشین نال قمیض سینا وا۔ ہاں، شاباش، شاباش، دیکھیا مٹھیا، آرام آؤن ڈیا ای۔ ہاں۔ جدوں تیری قمیض سینتی جاوے۔ سیتی گئی آ۔ اک توں لینا برف دا گولا۔ ہاں۔ برف دا گولا۔ اک لینا توپ دا گولا۔ توپ دا گولا توں کھا لینا تے برف دا گولا توں چلا دینا۔ میرے ایس گوڈے نوں وی کوئی رولا بنن ڈیا تایا۔ او سن میری گل، جدوں گولا تیرے ڈھڈ چ ہی آوے، تینوں پتا وی پہنچ گیا ای۔ ہاں۔ اوس توں بعد وی اک ہور کم کرنا ای سوکھا۔ کی؟ اک توں چین لینی آ 5 تولے دی۔ 5 تولے دی چین لے لئی میں۔ اک لینی سائیکل دی چین۔ مینوں اگوں سمجھ آ گئی تاں۔ او نہیں، سن لا ایہہ۔ ہاں۔ سائیکل والی چین توں گل چ پا لینی آ تے 5 تولے والی چین جیہڑی توں سائیکل چ پا لینی۔ او میں کیوں پٹھے کم کرنے آ؟ او ٹھہر پت اوئے، تیرے گوڈے نوں آرام آؤنا، کل نوں لت لتھ گئی، کڈا برا لگے گا۔ اوئے مٹھیا، ایہنوں سمجھا اوئے۔ ہاں۔ ہوئی زہر تیار؟ بس کر لا تیار ایہنوں وی ذرا۔ ہیں؟ ایہہ دیکھو، صحیح بریک ہو گئی آ۔ او نہیں مٹھیا، ہالے ڈلی ہیگی لٹ۔ تایا، ہور وچ کچھ ہے پا لواں کہ رہن دواں؟ او نہیں، بس او بس۔ ہاں۔ اچھا، جدوں توں سائیکل چ پا لینی اے 5 تولے دی چین، پا لئی۔ توں اوہدا ڈنڈا چلاؤنا ای 1.5 گھنٹہ۔ ڈنڈا انج چلاؤنا وا یا انج چلاؤنا وا؟ اوئے نہیں، اوہ سائیکل دا ڈنڈا نہیں، اتے بہہ کے جدوں کردے ہوندے آ۔ آہو، ایں کر دے۔ آہو، 1.5 گھنٹہ چلاؤنا ای۔ ٹھہر جا، مینوں 2 منٹ تے چلاؤن دے۔ 1.5 گھنٹہ چلاؤن توں بعد اوسے ای سائیکل دی توں ادھا گھنٹہ قینچی چلاؤنی آ، تے قینچی ہولی چلاؤنی، کوئی شے نہ وڈھ دئیں کسے دی۔ اچھا، فیر؟ قینچی چلاؤن توں بعد توں اک ایئر کولر لینا تے اک واٹر کولر لینا ای۔ اک ایئر کولر، اک واٹر کولر۔ بس۔ ایئر کولر چ توں پانی پا دینا ای۔ تے واٹر کولر میں ہوا لینی اے نا۔ شاباش، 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 مٹھیا۔ ایئر کولر چ توں پانی پینا ای تے واٹر کولر توں ہوا لینی اے توں۔ آہا، واہ واہ تایا، کیا کہنے! ٹھیک اے۔ آہا، واہ واہ۔ شاباش۔ تیرے نال ای زندگی میری۔ او اک منٹ، او اک منٹ۔ بھا جی، نسخہ سن لو، پہلے نسخہ سن لو، پہلے اپنی زندگی بچاؤ۔ اگ سنگنگ تاں بچ جوگی، لت نہ رہی تے گائیں گا کاہدے نال؟ بیٹا، میں گائک وی ہاں، میں ایس لئی میں گوڈا ٹھیک کروان دے معاملے چ آیا واں، نہیں تے میں گلا ایسا وا، تیری دعا چاہیدی آ۔ کناں نوں ہتھ لا بیٹے، لا۔ او میں تاں نسخے توں تائے توں لا لینا ہندا، توں گائک نہیں، توں نالائق اے۔ پہلے نسخہ لے بزرگاں کولوں۔ توں ہری ہرن سنیا؟ توں مری مرن دیکھیا؟ او اک منٹ، مٹھیا، زہر ملوکی پائی آ؟ تایا جی، نہیں۔ پا آ، دو چٹکیاں پا۔ زہر ملوکی تایا جی، اوہ کتھے آ؟ اوئے مٹھیا، ساریاں دواواں پئیاں، بگلے کبیر، شکر، کولا، ڈنڈا سوٹا، پٹاسے، خاص مگن بوٹی، کالے ہڈ، ال بوٹی، زہر ملوکی، بسنتی بوٹی، پچھوری، استرا، باہو، سرٹاپ، روح کابی، جڑ افغانی، مکوآنہ، ولادی، ٹھمری، کھل کوبرا سپ، لنگور پھلی، پھل مرکنڈے، خشک گلہری تے مگرمچھ دے آنڈے۔ اوئے آہ پئی آ مٹھیا، آہ زہر ملوکی۔ آہ پاؤنی سی؟ پا، پا۔ تے آہ اینڈے، آنڈے، اونڈے پانڈے تایا جی۔ او میں نا مٹھیا تینوں وی چیتے ہو جائے۔ کنے دانے پاؤنے تایا؟ ارے لیا، ہے کنے کو وچ؟ بس پا دے، اک پیس پا دے، کر دے بند ایہنوں۔ پا دے۔ ایہہ کی سی؟ زہر ملوکی۔ اچھا، ہوا لین توں بعد توں دو پاوے لینے آ منجی دے۔ دو منجی دے پاوے۔ تے دو پاوے لینے آ ویہڑ دے پچھلے۔ دو ویہڑ دے پچھلے پاوے۔ ویسے اگلے کیوں نہیں لے سکدے؟ تینوں نہیں پتا۔ اگلے ڈگ پیندے آ، اگلے کھر جاندے آ، کی آ اوہناں نوں تایا؟ او مینوں ایہہ دس، او جے اگلے پاوے اوہدے لاہ تے۔ ہاں۔ تے اگیوں ایں پٹھیاں نوں ایں ایں کداں کرے گا؟ تے پچھلے لاہ دتے تے پوچھل نوں ایں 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 کیویں کروگی؟ اوئے پوچھل وی ہوا نال گانہہ پچھانہہ ہو جاندی ہوندی، تینوں نہیں پتا۔ نالے مینوں ایہہ دس، حکیم توں آ کہ میں؟ آہ نہیں سچ، حکیم تاں توں ای آ تایا۔ اچھا، دو پاوے منجے دے تے دو لینے آ ویہڑے دے۔ دو ویہڑے دے، دو منجے دے لے لئے۔ ٹھیک ہو گیا۔ ہاں جی۔ جیہڑے منجے دے پاوے آ، منجے دے پاوے۔ اوہ ویہڑے دے فٹ کر دینے آ۔ او کی ہو گیا ای تینوں؟ تایا، توں سیانا بندہ واں۔ اوئے گل پوری سن لا۔ اچھا۔ جیہڑے منجے والے پاوے توں ویہڑے دے فٹ کر دینے آ۔ کر دتے۔ تے جیہڑے ویہڑے دے پاوے توں منجے چ فٹ کر دینے۔ فٹ کرن توں بعد توں منجے تے سوں جانا ای۔ میں منجے تے سونا وی آں۔ شاباش، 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 شاباش مٹھیا۔ ہاں، صحیح، ویری گڈ تایا جی، ویری گڈ۔ کیا بات۔ آہ چیک کرنا ذرا تایا جی۔ او کی چیک کرائی جان ڈیا؟ مرے کتے کھوہ کڈھیا تھلے۔ او تیرے لئی تیار ہون ڈئی اے بوٹی، تیرے لئی تیار، کشتے وجن ڈیا ای، او دیکھ منڈا محنتاں کرن ڈیا ای۔ اچھا، اگلی گل تایا۔ ادھا گھنٹہ سونا توں منجے دے اتے۔ ادھا گھنٹہ سوں لیا، گانہہ چھیتی کر۔ کی گل آ؟ تے بھئی ہن ادھا گھنٹہ سوں لیا، مینوں ویکھ نا، میں اٹھ کھلوتا واں۔ اچھا، اٹھ کھلوتا ای توں۔ ادھا گھنٹہ سون توں بعد، ہاں جی، توں نیانیاں نوں کہنا، بھائی مینوں جگاؤ۔ جدوں تینوں نیانے منجی توں اٹھاؤن، توں اٹھ کے گلی چ آ جانا ای باہر۔ گلی چ میں باہر آ گیا۔ باہر آ کے توں اپنے گھر دی بیل دے دینی آ۔ اپنے گھروں نکل کے میں اپنے گھر نوں ای اپنے گھر دی بیل دے دینی؟ تے کی گل، تینوں کوئی ماروگا؟ او نہیں تے توں مینوں سدھا ای کہہ دے ہاں، کسے کول بیل دوا لواں میں۔ یار جھلیا، تایا جی صحیح کہندے، اپنے گھر وی جاؤ، بیل دے کے جاؤ۔ شاباش، شاباش مٹھیا۔ اپنے گھر دی توں دینی آ بیل۔ دے تی۔ جیہڑا جی باہر آوے، نکل آیا۔ اوہنوں کہہ مینوں باہر منجی ڈاہ دیو۔ اوہ جدوں تینوں منجی باہر ڈاہ دین۔ تے میں اوتھے مر جانا، میں اوتھے رڑھ جانا، میرا اوتھے بیڑا غرق ہو جانا، میرے اوتھے سیاپا ہو جانا، میں اوتھے غرق ہو جانا۔ اگے وی مینوں کی مطلب 1.5 گھنٹے توں دسن ڈیا توں۔ اک منٹ، ہیلو، اک منٹ۔ چپ کرا مٹھیا۔ آہ چیک کرو ذرا۔ آہ زہر پتلی کر یارا۔ اچھا تایا جی۔ اچھا، باہر جدوں تینوں منجی کڈھ دین، توں منجی دے اتے بہہ جانا۔ بہہ گیا میں۔ تے پیر لمکا لینے۔ پیر لمکا لئے میں۔ پیر لمکاؤن توں بعد۔ لمکاؤن توں بعد۔ منڈے نوں آکھنا توں اک پانی the glass لے کے آ۔ منڈے نوں آکھیا کہ پانی the glass لے کے آ۔ پانی the glass توں پھڑ لینا سجے ہتھ چ۔ پھڑ لیا۔ مٹھیا، ایہہ پڑی کھانی اے توں اوس پانی نال۔ لے زندگی چ میں نا تیرے گوڈے دی اکھ نہیں خراب ہوئے گی۔ ایہہ پڑی کھانی اے میں؟ ہاں۔ اوئے آہو، چل چل چل، دوڑ، چل۔ جا، جا۔ نہیں، او تایا تے اوہ کالا لون، چٹا لون تے اوہ زہر والی پٹی تے فلانی پٹی تے فلانا کولر تے فلانا کولر، اوہ سارا کجھ کی سی؟ اوئے مٹھیا، ایہنوں سمجھا ای تاں توں پکھے اگے پئیں گا۔ ایہدا زخم خشک ہوئے گا کہ نہیں؟ ہاں۔ اک منٹ تایا، میری گل سن۔ کی گل آ؟ توں سیانا بیانا بندہ واں۔ ہاں۔ توں پچھے ہو جا۔ آہ پڑی ایہنے دتی سی؟ آہو، ایہنے دتی اے۔ اوہ تیری اوئے!